اک واری نا اک بندہ بڑا گناہگار سی۔ اوہنوں کسے اللہ دے پیارے نے آکھیا بھئی توں اس طرح کر، اللہ پاک اگے نا گڑگڑا کے توبہ کر، معافی منگ، تے اللہ پاک تینوں ساریاں گناہواں دی معافی دے دے گا۔ اس بندے وی اس طرح کیتا۔ اوہنے سوچیا بھئی میں نا صبح 3 وجے، 3:30 وجے جاواں گا مسجد چ، تہجد دے ٹائم اودوں کوئی نہیں ہووے گا، اس ٹائم اللہ پاک دی بارگاہ چ معافی منگاں گا، اللہ پاک مینوں قبول کر لے گا میری دعا تے مینوں معاف کر دے گا۔ اوہ اسے طرح گیا، جدوں مسجد چ جا کے نا تے اللہ پاک کول دعا کر رہیا ہووے تے سارے گناہواں دا اقرار کر رہیا ہووے، اللہ پاک، میں فلانا گناہ وی کیتا، مینوں معاف کر دے، فلانا وی کیتا، مینوں معاف کر دے۔ جدوں اللہ پاک کولوں دعا منگ کے، معافی منگ کے تے پچھاں مڑیا نا، تے پچھے ویہندا اک بزرگ آدمی اوہدے پچھے کھلوتا سی۔ جدوں ویہندے اوہنوں ڈر جاندا بزرگ نوں ویکھ کے تے اوہنوں نا گلمے توں پھڑ لیندا، پھڑ کے تے اوہنوں آہندا وے بھئی توں دس، کسے نوں پنڈ دے وچ دسیں گا تے نہیں؟ اگر توں پنڈ دے وچ میری کوئی وی گل دسی تے تینوں میں جان توں مار دیاں گا۔ اوہ بزرگ چپ ہو جاندے نیں، چپ کر کے تے خاموشی نال جواب دیندے نیں، آہندے نیں، گل سن میری، میرا گلما چھڈ۔ جدوں چھڈدا اوہنوں آہندا، میں اللہ توں وڈا واں؟ بزرگاں نے آکھیا۔ اوہ بندہ آہندا، نہیں جی۔ تے آہندا، جدوں توں اس رب کولوں نہیں ڈریا گناہ کردیاں تے میرے کولوں کیوں ڈرنا وے پیا بھئی دسے دا؟ ایہہ گل دسن دا تہانوں ایہہ مقصد اے بھئی گل ایہہ وے بھئی اسیں اللہ پاک کولوں نہیں ڈردے کوئی وی گناہ کرن لگیاں یا برا کم کرن لگیاں، اسیں لوکاں توں ڈرنے آں بھئی لوکاں نوں نہ پتہ لگ جائے ایہنے برا کم کیتا اے، لوکاں نوں پتہ لگ جائے جھوٹھ مارن ڈیا، لوکاں نوں پتہ لگ جائے چوری کردا، فراڈ کردا، زنا کردا، ڈاکا ماردا۔ اسیں لوکاں توں ڈرنے آں، لیکن اس ذات توں نہیں ڈردے جیہڑی 24 گھنٹے سانوں ویکھ رہی اے۔ کدی اک سکنٹ وی اوہ ذات توں اسیں دور نہیں ہو سکدے۔ کوئی دنیا تے ایسی جگہ نہیں بنی، ساڈے واسطے بدقسمتی اے۔